حکومت ٹویٹر یعنی ایکس تے پابندی لائی ہے اور یوٹیوب اور فیس بک تے پابندی لان دا سوچ رہی ہے۔ السلام علیکم، بیٹھک اچ جی آیاں نوں۔ تے میرا ناں احسان ہے۔ حکومت ٹویٹر یا ایکس تے کافی عرصے توں پابندی لائی ہے اور سننے چ آیا کہ حکومت فیس بک، یوٹیوب اور باقی جیہڑے سوشل میڈیا اور ڈیجیٹل میڈیا پلیٹ فارم ہن، انہاں تے پابندی لان دا سوچ رہی ہے۔ اچھا جی، اس پابندی دی اگر وجہ پچھو تاں کی وجہ جی، کیوں؟ کیونکہ حکومت دا ہی موقف ہے کہ اتھے حکومتی ادارے، ریاستی ادارے، لا انفورسمنٹ ایجنسیز اور باقی جیہڑے ساڈے کنسرن ڈپارٹمنٹ ہن، انہاں تے، یعنی جیویں عدلیہ وغیرہ، انہاں تے تنقید ہوندی ہے۔ انہاں دے تے تنقید کیوں ہوندی ہے جی؟ کیونکہ انہاں دے فیصلے یا انہاں دیاں جیہڑیاں عادتاں ہن، اوہ ٹھیک نہیں۔ ہن عادتاں ٹھیک کرو، تسی یوٹیوب تے یا سوشل میڈیا تے یا ایکس تے پابندی کیوں لیندے ہو؟ اچھا، یوٹیوب پچھلے سال، یعنی سال 2023 وچ 29 ارب ڈالر اپنے کانٹینٹ رائٹرز نوں دتا، جیہڑے یوٹیوب تے ویڈیو بنانے۔ ایہدے وچ 27 توں 28% جیہڑا پیسہ گیا، اوہ انڈیا چ گیا، یعنی یوٹیوبر، جیہڑے انڈین یوٹیوبر ہن، اوہ اچھی خاصی اک ہیلدی اماؤنٹ صرف یوٹیوب توں کما رہے اور باقی جیہڑے پلیٹ فارم ہن، اس توں الگ ہن۔ اچھا، ہن گل ایہہ، اس دی مثال انج ہی سمجھو کہ اک گراں وچ نا پانیاں دی بڑی کمی ہے اور پانی بڑا نایاب ہے، زیر زمین پانی بڑا ڈونگھا ہے، تے لوکاں بڑا مسئلہ ہے۔ تے کجھ عرصے بعد پنڈ دے کوئی تھوڑا جیہا دور اک نہر دریافت ہوئی اور لوکاں اللہ دا شکر ادا کیتا جی کہ کوئی چلو صاف پانیاں دا کجھ سبب بن گیا۔ تے ہن لوک اپنیاں بنیادی ضرورتاں بھی، مالاں ڈنگراں دے بھی اور زرعی جیہڑیاں ضرورتاں ہن، اوہ بھی اس نہر توں پوری کرن لگ پئے۔ تے نہر لوکاں واسطے بڑی باعث برکت ثابت ہوئی۔ کجھ عرصے بعد کوئی پنڈ دے چودھریاں جھنگ چڑھیا، تے چودھری صاحب اپنے پنڈ دے کجھاں میراثیاں نال لایا تے اپنے مداح سراں نال لایا تے اوہ ٹر پئے جی نہر وچ نہاؤن۔ ہن نہر نہاؤن لگے ہن تے چودھری صاحب دھوتی شوتی بنھ کے اندر لتھے ہن تے پانیاں دا بہاؤ تھوڑے تیز ہے، چودھریاں دی گڈ ذرا ماڑی ماری وی ہے تے اوہ دھوتی کھل گئی ہے۔ ہن میراثیاں تے اس گلاں چا گھدا، ہن چایا نا تے اوہ گراں پورے چ ہلا ہلا ہو گئی ہے جی کہ نہر وچ نا چودھری صاحب دی دھوتی کھل گئی ہے۔ اچھا، چودھری صاحب تھوڑا جیہا عرصہ برداشت کیتا تے اس توں بعد پورے گراں نوں آکھیا، بھئی اج توں بعد خبردار ہے، کوئی اس نہر ول بھلا منہ بھی کرے، تہاڈا منہ بھن چھڑساں، ٹنگاں تروڑ دینیاں تہاڈیاں، جیہڑا کوئی نہر ول بھلا گیا۔ تے ہن لوک ڈردیاں تھوڑے جیہے رک گئے۔ تے لیکن مسئلہ ایہہ ہے کہ لوکاں ہن بہت سارا پانی ملدا ہے پیا، انہاں دی اپنی ضرورت، زرعی ضرورت، مالاں ڈنگراں دی ضرورت، بے شمار فائدے نہر توں مل رہے، لیکن چودھری صاحب دا حکم ہے جی نہر ول بھلا نہیں ویہنا۔ اچھا، لوک رہ گئے تے کجھ عرصے بعد لوکاں آکھیا بھئی چودھری صاحب، انج تے گزارا نہیں ہوندا، ایہہ نہر چنگی بھلی ساڈے واسطے فائدہ مند ہے۔ تے اک سیانا بندہ گیا، چودھریاں نے منت کیتی، اس چودھریاں کوں پچھیا بھئی تسی کیوں منع کریندے ہو؟ تے چودھری آکھیا بھئی اس نہر وچ نا میری دھوتی کھل گئی ہے۔ تے لوک ہن نا، اوہ نہر میری بیسکلی چڑ بن گئی ہے، تے لوک جیہڑے ہن نا، اوہ اس نہر توں مینوں چڑیندے ہن۔ بندہ سیانا ہے، بندہ آہدا بھئی چودھری صاحب، نہراں توں نہ روکو، اپنی دھوتی دی گڈ پیڈی ماریا کرو تاکہ دھوتی کھلے ہی نہیں۔ تے لہذا جیہڑا یوٹیوب توں، فیس بک توں، ایکس توں یا باقی ڈیجیٹل پلیٹ فارم توں رکینے ہن پئے، رکیندے کیوں پئے ہن؟ بھئی ساڈیاں عادتاں ٹھیک نہیں، ساڈے تے تنقید نہ کرو۔ تے لہذا تسی عادتاں اپنیاں ٹھیک کرو تاکہ ایہہ نہر جیہڑی ہے، ایہہ جیہڑی چار چھلوں آؤنیاں پیاں پاکستانی عوام نوں، اس توں تاں نہ روکو نا۔ اک تے تساں کجھ آپ دینا کوئی نہیں، باقی جیہڑے پلیٹ فارم ملدے ہن پئے کمائی آلے، اس توں تساں کمان نہیں دینا۔ تے لہذا تسی انج کرو کہ اپنیاں عادتاں ٹھیک کرو، اپنے آپ نوں بہتر کرو، اپنیاں حرکتاں نوں تھوڑے جیہے تبدیل کرو، اپنیاں اداواں تے غور کرو، تاکہ ایہہ نہر بھی وگدی رہوے اور اس نہر توں لوک مستفید بھی ہوندے رہن اور تسانوں بھی اس نہر توں فائدہ ہووے۔